بسم اللہ الرحمن الرحیم قل ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین لا شریک لہ وبذالک امرت وانا اول المسلمین۔ احباب گرامی قدر، اللہ پاک دی توفیق دے نال بڑے خوش قسمت ہو کہ اول وقت دے اندر اللہ دے گھر دے اندر تشریف لے کے آندے ہو۔ اللہ پاک تہاڈا آنا تہاڈے واسطے مبارک بھی فرمائے اور اللہ اے دے بدلے تہاڈے تمام گناہ معاف کر کے کل قیامت نو بغیر حساب دے اپنی جنت دا داخلہ نصیب فرمائے۔ یقیناً اس دور دے اندر رب دے گھر واسطے وقت کڈنا بہت بڑی سعادت مندی ہے کہ جس دور دے اندر افراتفری، ہر بندہ پھڑ لو راتوں رات کروڑ پتی ارب پتی ہون دے خواب بندہ دیکھدا ہے، لیکن اس دور دے اندر بھی جڑا بندہ رب دے گھر واسطے وقت کڈدا ہے، ٹائم کڈدا ہے، بر وقت تشریف لیاوندا ہے، بڑا خوش قسمت انسان ہے۔ اللہ حقیقی معنی دے اندر ان لمحات نو ساڈی خوش قسمتی اور خوش بختی دا اللہ ذریعہ اور سبب بنائے۔ احباب گرامی قدر، ساڈے معاشرے دے اندر آئے دن نیا فتنہ سر اٹھا رہے ہیں، حالانکہ جڑے حالات اندروں اسی گزر رہے ہیں نا، توجہ بھائی میری طرف رہے، وقت بڑا تھوڑا ہوندا ہے تے بہت اہم باتاں اللہ دی توفیق دے نال تہاڈی پیشی خدمت کرنی ہوندیاں نے، اس واسطے مکمل توجہ میری طرف رہے۔ حالانکہ جس حالات دے اندر اسی گزر رہے ہیں نا، سانو انہاں حالات دے اندر کثرت دے نال استغفار کرنا چاہیے، اپنی کرتوتاں تے شرمندہ ہو کے رب تو اپنی گناہاں دی معافی منگنی چاہیے، رب نو راضی کرنا چاہیے، ایسے طریقے سانو تلاش کرنے چاہیے نے کہ رب کیویں راضی ہوئے گا۔ اب اندیو کرونا دی وبا، کدھر ڈینگی وائرس، کدھر کسی قسم دا وائرس، کدھر کسی قسم دی کوئی مصیبت آئے دن رونما ہو رہی ہے۔ ان حالات دے اندر سانو کثرت نال اللہ کو استغفار کرنا چاہیے، اپنے گناہاں دی معافی منگنی چاہیے، لیکن پتہ نہیں کہ مسلماناں دا جڑا دشمن ہے نا، بڑے کوئی مکار قسم دا ہے۔ ملک پاکستان دا جو دشمن ہے وہ شیطان نوں بھی بدتر ہے، وہ ساڈے چوں ہی بندے خریددا ہے، مسلماناں چوں ہی، وہ ساڈے چوں ہی عورتاں خریددا ہے، پھر آئے دن آئے روز کوئی نہ کوئی فتنہ نویں تو نواں ساڈے مسلماناں دے اندر وہ کھڑا کردا ہے۔ وہ نہیں چاہتا کہ اگلے چند سالاں دے اندر مسلماناں دے اندر کو اگلے 15-20 سالاں دے اندر کو مسلماناں دی نسل دے اندر دین باقی رہ جائے، کوئی حیا باقی رہ جائے، کوئی غیرت باقی رہ جائے، کوئی انہاں دے اندر عزت والا معاملہ باقی رہ جائے۔ یار انہاں واسطے بد دعا کرو، اللہ اے بدبخت عبداللہ بن سبا دی گندی ذریت جتھے بہ کے بھی اسلام دے خلاف سازشاں کر رہے نے، اللہ انہاں دیاں چالاں انہاں دے منہ تے مار دے، اللہ انہاں نو ذلیل کر دے۔ آئے دن مسلماناں دے اندر نیا فتنہ، اب ویندے نا ساڈے معاشرے دے اندر 8 مارچ نو عورتاں دا مارچ ہو رہا ہے، عورت مارچ۔ پچھلے سالاں دے اندر تساں دیکھیا ہے کہ جے دے اندر بے حیا قسم دے الفاظ اور نعرے لگائے جاندے نے، جی میرا جسم میری مرضی،
استغفراللہ الیاذ باللہ۔ بنی اسرائیل دے اندر نا انہاں دی تباہی اور بربادی دا سبب جتے ہور بہت زیادہ انہاں دے اندر خرابیاں سن، رسول کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا انہاں دے اندر بد کردار عورتاں اور اوارہ قسم دیاں عورتاں نے بھی جو فتنہ اٹھایا سی نا او دی وجہ دے نال بھی بنی اسرائیل دی ہلاکت دا سبب بنیا فتنہ۔ میرے پیارے بھائیو، جدوں شیر پنجرے چوں باہر نکلدا ہے نا پھر بڑی تباہی کردا ہے، بڑی بربادی کردا ہے۔ اللہ اکبر۔ دیکھیا تو اخبارات دی زینت بنیا، میڈیا دے اتے یہ خبراں چلیاں، نیم برہنا لباس پہن کے، جینز پہن کے، ٹائٹس پہن کے اور وال کھلے چھڈ کے ایک ہی جی ساڈے حقوق سانو دتے جان، میرا جسم میری مرضی۔ جے تے اس نعرے دا مطلب یہ وے نا کہ میں اپنی مرضی نال اٹھاں، اپنی مرضی نال سواں، اپنی مرضی نال سفر کراں، میں اپنی مرضی نال سارا کچھ کراں، تے پھر بھی میرے پیارے بھائیو اسلام اس چیز دی اجازت دیندا، پھر بھی نعرہ غلط ہے، کیونکہ اسلام نے اٹھن دے بھی آداب دسے نے تے سون دے بھی بولو آداب دسے نے، سفر دے بھی آداب دسے نے، پھر بھی اسلام نے سانو شترے بے مہار نہیں چھڈیا۔ یہ جی نکاح دی ضرورت کوئی نہیں، جے دوپٹہ ایڈا چنگا لگدا ہے تے اپنی اکھاں تے بن لو، استغفراللہ۔ یار اسلام نو ٹھڈے مارن دے معاذ اللہ مترادف ہے باتاں۔ کی سمجھیا اسلام نو، کی اسلام دا قدر کیتا ہے، کی قرآن دا قدر کیتا ہے، کی محمد عربی دا انہاں مل پایا ہے انہاں بیبیاں نے۔ آقا نے فرمایا فاتقوا الدنیا واتقوا النساء فإن اول فتنة بنی اسرائیل کانت فی النساء۔ بنی اسرائیل دے اندر جڑا پہلا فتنہ جڑا اٹھیا سی نا، جڑا انہاں دی تباہی دا سبب بنیا سی، فرمایا وہ عورتاں دی وجہ نال سی۔ مسلم شریف دی حدیث ہے۔ ایک اور حدیث پاک رسول اکرم صلی اللہ علیہ وسلم دا فرمان گرامی صحیح البخاری دے اندر حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ما ترکت بعدی فی الناس فتنة اضر علی الرجال من النساء۔ آقا فرماتے ہیں میں اپنے بعد اپنی امت دے مرداں واسطے ہور فتنیاں تو بھی مینوں ڈارے، لیکن جنہ فتنہ عورتاں دے فتنے تو اپنی امت دے مرداں واسطے میں ڈرنا نا اپنے بعد، ایڈا بڑا فتنہ میری امت واسطے ہور کوئی نہیں جڈا بڑا عورتاں دا فتنہ ہے۔ یہ فتنہ دی نہیں تے اور کی ہے؟ یہ مسلم معاشرے دے اندر خواتین اس طرح دے نعرے لگان، یار ایک غیرت والی حیا والی با پردہ عورت ایسے الفاظ اپنی زبان تو نکال سکتی؟ جو عورتیں نے نعرہ لائے کہ نکاح دی لوڑ کوئی نہیں، دوپٹہ اتنا چنگا لگتا ہے تے اکھاں تے بن لو، میں ممبر تے کھڑا ہو کے پوری بصیرت دے نال یہ گل کر رہا ہوں، ایک کلمہ کفر جے، کلمہ کفر۔ ایک کلمہ کہن دے نال انسان دے پلے اسلام باقی بچدا، بلکہ ایک کلمہ اگر کوئی آکھے تو او دے بعد او دے کول پوچھیا جائے، جو اے آکھے کہ میرا جسم میری مرضی، ان پوچھے جائے کیا تو رب دی مرضی نہیں مندی، کیا تو قرآن دی مرضی رسول دی مرضی نہیں مندی، کلمے دی مرضی میں نہیں مندی، سورت نور دی مرضی نہیں مندی؟ تے جے او آکھے نا واقعتاً ہی میں اپنے ہوش و حواس دے اندر قائم رہ کے دے یا نہیں میں نہیں مندی، میرا جسم تے میری مرضی ہے، شعوری طور تے گل کہہ رہی ہیں، یقینی طور دے اتے ایسی عورت مرتد ہو جاندی اسے ویلے۔ اسلام دے دائرے تو خارج ہو جاندی اسے ویلے۔ انہیں اسلام نو نہیں سمجھیا، اسلام دی انہیں قدر نہیں کیتی۔ اللہ اکبر۔ بی بی کی تو مرضی کرنا چاہنی ہے،
ਵੇਚਣਾ ਚਾਹਨੀ ਹੈ ਮਾਜ਼ ਅੱਲਾ ਆਪਣਾ ਜਿਸਮ। اسلام نے تینوں حقوق دیتے نے، اسلام نے تینوں عظمت دیتی ہے، اسلام نے تینوں شان بخشی ہے۔ یار لکھاں جانا جو قربان کیتیاں وطن پاکستان وطن عزیز نو حاصل کرنے واسطے، او دا مطلب یہ سی کہ اس طرح دے بے حیائی نو فروغ دیتا جائے۔ حساس ادارے نو ان عورتوں دا پیچھا کرنا چاہیے، انہاں دی بیک اپ چیک کرنی چاہیے کہ انہاں دی بیک گراؤنڈ کی ہے۔ یہ کیڑیاں ایسا عورتیں نے جڑیاں ساڈے وطن اندر آ کے اسلامی جمہوریہ پاکستان دے اندر آ کے ایسے نعرے لگا رہی ہیں۔ یقیناً ایسا عورتیں مسلمان نہیں ہو سکدیاں، ضرور انہوں نے پیچھے کفر دا ہاتھ ہے کہ ساڈے ملک دے اندر آ کے سڑکاں تے نکل کے اس طرح دے نعرے لان۔ انہوں نے باپ کتھے نے، انہوں نے بھائی کتھے نے؟ ایک شریف عورت، غیرت والی، حیا والی، عزت والی عورت اپنی زبان تو ایسے الفاظ کٹ سکتی ہے، مر سکتی ہے، سب کچھ لٹا سکتی ہے، لیکن ایسے الفاظ زبان تو نکال سکتی۔ ڈرو یار، اللہ دی عذاب تو ڈرو، کیوں رب دے عذاب نو دعوت دے رہے ہو؟ کیا محمد عربی صلی اللہ علیہ وسلم دیا روحانی بیٹیاں اس طرح دے نعرے لاندیاں نے؟ اگر یہ گل من بھی لی جائے کہ جسم تیرا ہے لیکن تینوں دتا کنے میں؟ ایک موبائل فون خریدن جاؤ نا، کی حیثیت ہے ٹکے دا موبائل، یہ کی حیثیت ہے، کی وقت ہے؟ یہ خریدن جاؤ نا، موٹر سائیکل خریدو، گڈی خریدو، وہ دے نال ایک گائیڈ بک دیندے نے، کادے واسطے کہ انہوں اس طریقے نہ چلاؤ گے نا تے بہتر کارکردگی دکھائے گا، اچھا چلے گا۔ بی بی رب نے تینوں پیدا کر کے نا نال گائیڈ بک دیتی ہے، اگر اے دے مطابق زندگی بسر کریں گی تے تیری زندگی عزت والی گزرے گی۔ لیکن اگر تو بغاوت کریں سورت نور دی، بغاوت کریں کلمے دی، تے اسلام تیرے پلے گریندا ہے۔ اسلام دا معنی کی ہے؟ اسلمت لرب العالمین۔ مسلمان عورت یہ نہیں کہہ سکتی کلمہ پڑھن دا مطلب ہے بے جن نے کلمہ پڑھ لیا وہ دی اپنی مرضی چل سکتی۔ اسلام والی عورت یہ کہے گی کہ جدو میں کلمہ پڑھ لیا ہن سر دے والاں تو لے کے پیراں دے نواں تک میری مرضی نہیں چلے گی، بلکہ اسلمت لرب العالمین، میرے تے مرضی چلے گی تے میرے عرشاں والے رب دی مرضی چلے گی۔ اسلام دا کی قصور ہے کہ اسلام نے تینوں بچایا ٹیشو پیپر نہیں بنن دیتا؟ اسلام دا یہ قصور ہے کہ اسلام نے تینوں ہر گندی نظر تو بچن واسطے اقدامات کیتے نے؟ تینوں کسی بے حیا دی حفظ دا نشانہ بنن تو رب دے قرآن تے نبی پاک نے بچایا ہے، تینوں تحفظ دیتا ہے۔ اے مل پایا اسلام دا، اے مل پائی قرآن دا، اے مل پائی محمد عربی صلی اللہ علیہ وسلم دے دین دا۔ جاؤ جا کے ویکھو نہ ملکاں دے اندر جتھے اس طرح دا نظام ہے کہ جینز پہن کے، ٹائٹس پہن کے، شرٹس پہن کے جڑیاں عورتاں نکل دیاں نے بازاراں دے اندر، انہاں عورتاں وال چھڑ کے جو عورتاں جس ملک دے اندر چل رہی ہیں تباہ ہو گئے، ملک برباد ہو گئے۔ انہاں دی ہسٹری جا کے چیک کرو، انہاں دے حالات کی بنے نے۔ 40-50 سال دی عمر دے اندر، 60 سال دی عمر دے اندر اولڈ ہاؤس بنائے نے، عورت نو اتھے جا کے داخل کروا دیتا جاندہ ہے۔ 50-60 سال دی، 40-45-60 سال دی عمر دے تک عورت نو پتہ نہیں ہوندا، نہ دھی دا پتہ ہوندا ہے نہ پتر دا پتہ ہوندا ہے۔ رب نے تینوں تحفظ دیتا ہے، اللہ نے تینوں شان دیتی ہے، اللہ نے تینوں مقام دیتا ہے، رب دے قرآن نے تینوں حقوق دیتے نے، محمد صلی اللہ علیہ وسلم نے تینوں حقوق دیتے نے، عزت دیتی ہے۔ کیڑا کہ جڑا اسلام نے تینوں نہیں دیتا؟ تو کاروبار کر، تجارت کر، معیشت کے اندر کتے تو پارٹنرشپ رکھنا چاہنی ہے، اسلام نے تینوں حق دیتا ہے۔
پردے اندر رہ کے، غیرت اندر رہ کے، اپنے دائرے دے اندر رہ کے تو سب کچھ کر سکنی ہے. اخلاقی حقوق تینوں اسلام نے دیتے نے. یہ عورت دا حصہ مرد نو ادھا کیوں ہے اسلام دے اندر؟ اسلام نے معاذ اللہ ظلم کیتا ہے، مرد دا حصہ دونا تے عورت دا ادھا کیوں ہے؟ یار اسلام نے تحفظ دیتا ہے، عزت دیتی ہے. جی عورت نو حصہ اسلام نے ادھا دیتا ہے نا تے اودے تے کسی قسم دی ذمہ داری بھی عائد نہیں کیتی. جی اسلام نے مرد نو ڈبل حصہ دیتا ہے تے ساری ذمہ داریاں اسلام نے مرد دے اوتے رکھیاں نے. اصحاب الفرائض 12 نے، 12 ایک علمی باعث ہے، لیکن چلو اصحاب الفرائض نا 12 نے، جنہ دے اندروں 4 مرد نے تے 8 عورتاں نے. ٹنڈورا پٹن والے کہ اسلام نے عورت نو ادھا حق کیوں دیتا ہے، مرد نو ادھا حصہ کیوں دیتا ہے؟ جنہ دے حصے قرآن پاک دے اندر مقرر ہیں نا وہ 12 نے، انہاں چو 4 مرد نے تے 8 عورتاں رکھیاں نے اللہ نے. یار دوجے لفظات یہ سمجھو کہ عورت اگر ماں ہے تے پھر بھی حصے دار ہے، جے بیٹی ہے تے بولو پھر بھی حصے دار ہے، جے بیوی ہے تے، جے بہن ہے تے. یار اسلام نے کیڑی کسر چھڈی ہے باقی؟ اللہ نے تینوں گھر دی ملکہ بنایا ہے. ایک اور بات ہے، ذرا غور کرو، توجہ میری طرف رہے. مرد ساری زندگی، میری ماما پہنا غور نال سنن، مرد ساری زندگی رولدا رہندا ہے. کدی غور تے کیتا ہوئے کہ ساری زندگی کسے نہ کسے طریقے دے نال مرد عورت دی خدمت دے اندر ہی معمور ہے. ساری زندگی کسے نہ کسے طریقے دے نال ہر لمحہ مرد عورت دی خدمت دے اندر ہی نظر آئے گا. ماں دے روپ دے اندر ہے تے بیٹا کی کردا ہے؟ ماں دی کی کردا ہے؟ خدمت. تے جے بیوی دے روپ دے اندر تے خامد کی کردا ہے؟ جے بیٹی دے روپ اندر تے باپ کی کردا ہے؟ جے بہن دے روپ دے اندر تے بھرا کی کردا ہے؟ یار ساری زندگی اسلام نے اگر مرد نو حاکم بنایا عورت دے اوتے تے اے دے تے ساری ذمہ داریاں اسلام نے مرد تے عائد کیتیاں نے. عورت دی خدمت دے اندر مامور کر دیتا ہے ساری زندگی واسطے. کنیاں عزتاں نہ بھرے دتیاں نے عورت نو. کنا اللہ نے شان بخشیا ہے. یار قبولیت دی کڑی ہے، دعا کرو اللہ جے دے عورتاں اوارا قسم دیاں عورتاں دے پیچھے لگ کے مل کے تے بھول گئے اللہ سارے معاملات کر رہی نے، اللہ انہاں نو ہدایت عطا فرما. لیکن ایسی گل نہیں جے بھول کے نہیں جے کر رہی ہیں. لیکن اگر پھر بھی یہ جان بوجھ کے کر رہی ہیں تے اللہ انہاں نو ذلیل و رسوا فرما. اللہ اسلام دا بول بالا فرما. بی بی اپنی مرضی نہیں بلکہ پردے دار عورت، حیا والی عورت، اسلام نے تینوں اتنی عزت بخشی ہے تو تے اپنی مرضی دے نال نفلی روزہ بھی نہیں رکھ سکتی. میرا جسم میری مرضی، اسلام نے تینوں پابند کیتا ہے. ایک مسلمان عورت دا دعویٰ کی ہے قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین لا شریک لہ وبذالک امرت وانا اول المسلمین. اسلام دا معنی ہے کہ جدو بندہ مسلمان ہو جائے، کلمہ پڑھ لے، قرآن نو مان لے، حدیث مصطفیٰ دے ایمان لے آئے. نبی پاک دا کلمہ پڑھن دا مطلب ہے کہ جسم بھی اپنا نہیں تے مرضی بھی اپنی چلنی. جسم بھی اپنا نہیں، جسم بھی میرے تیرے کو رب دی امانت ہے تے مرضی بھی کدی چلے گی؟ مرضی بھی رب کائنات دی چلے گی. اللہ پاک نے قرآن پاک دے کئی مقامات اس مضمون نو بیان فرمایا ہے. اذ قال له رب اسلم قال اسلمت لرب العالمین. اذ
قال لہو ربو اسلم، حضرت ابراہیم نو رب نے کہا فرما بردار بن جا، تے حضرت ابراہیم اگوں کی جواب دیندے نے مسلمان تے پہلے نے اللہ دے پیغمبر نے بلکہ رب دے خلیل نے کہندے کی نے اسلمت لرب العالمین، میں رب واسطے فرما بردار اپنے آپ نو کر دیتا ہے، میں رب واسطے اپنے آپ نو مطیع کر دیتا ہے۔ حیا والی عورت، پردے والی، غیرت والی، ایمان والی عورت کدے بھی نعرہ نہیں لا سکتی میرا جسم میری مرضی، اور رب دا دتا ہویا جسم تیرے کو رب دی امانت ہے تے مرضی بھی رب دی چلے گی۔ آئیے ذرا غور فرمانا، اسلام دیاں بیٹیاں ایسا نعرہ نہیں لا سکدیاں، اسلام نے مینوں تانوں قانون دسیا ہے، اسلام نے میرے تیرے واسطے حداں قائم کی دیا میں۔ اللہ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے رب نے قرآن نازل فرمایا، اللہ پاک دے جڑیاں غیرت والیاں بندیاں نے، حیا والیاں بندیاں نے، رب تعالیٰ دیاں جو نیک بندیاں نے انہاں دا کردار کیسا ہوندا ہے۔ حضرت اماں مریم صدیقہ دے کول جبریل آئے انسانی شکل دے اندر، تے اماں جی نے جدوں جبریل نو ویکھیا قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا، اماں دی فرماندیاں نے حیا والا ہے تے میں تیرے کو اللہ دی پناہ اندر اونی ہاں، میرے تو دور رہی۔ پتہ ہے لگا کہ حیا والی عورت اگر کسی غیر محرم مرد نو او دے سامنا ہوئے تے حیا والی عورت، غیرت والی عورت، عزت والی عورت او دے الفاظ زبان تے اے ہوئی جملہ ہوندا ہے انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا۔ حضرت موسیٰ پیغمبر جس ویلے گئے نے مدین دے علاقے اندر پہنچے، واقعہ اگے تساں کئی دفعہ سنے ہیں، وہ بچیاں دو پانی پہ لا رہی نے، گھر پہنچیاں تے واپس ایک بلان واسطے آئی تے اللہ پاک نے دی چال اینی پسند کی دی، وہ چل دی زمین تے وے، اللہ پاک نو دے قدم ایڈے پسند آئے، رب نے دی چلی ہوئی چال نو قرآن بنا کے محمد عربی دے سینے تے نازل کر دیتا ہے۔ حیا والیاں عورتاں جدوں ٹردیاں نے اللہ پاک نو اینیاں پسند ہوندیاں نے، اللہ پاک نو انہاں دی چال ایڈی چنگی لگدی ہے۔ حیا والیاں عورتاں ایو جے نعرے نہیں ماردیاں میرا جسم میری مرضی، حیا والیاں عورتاں اپنے جسم نو لپیٹ کے اگر مجبوری نال باہر بھی نکلنا پئے اللہ پاک دے قرآن نے نقشہ کھچیا، اللہ فرماندے نے فجاءتہ احداہما تمشی لستحیا ان قالت ان ابی یدعوک لیجزیک اجر ما سقیت لنا فلما جاءہ وقص علیہ القصص قال لا تخف نجوت من القوم الظالمین۔ اللہ پاک دے پیارے پیغمبر دے رب نے قرآن نازل کیتا، فرمایا انہاں دوواں چوں ایک ایسی حیا والی چال چل دی آئی ہے، اللہ پاک نے دی چال دا تذکرہ بھی قرآن پاک دے اندر بیان کر کے تے قیامت تک دے آن والے لوکاں واسطے نمونہ بنا دیتا ہے۔ اماں دی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیں نبی پاک دنیا تو رخصت فرما گئے، دنیا تو چلے گئے، فوت ہو گیا، آپ دی قبر مبارک بن گئی میرے حجرہ پاک دے اندر، فرما دیا نے میں نبی پاک دی قبر دی زیارت کرن جاندی تے بعض دفعہ میرے سر تے کپڑا نہیں سی بھی ہوندا تے میں چلی جاندی تے دے بعد میرے ابا حضرت ابوبکر صدیق دی بھی قبر بنی، نبی پاک دے نال جس ویلے قبر بن گئی پھر بھی میں جس ویلے قبر دی زیارت واسطے جاندی تے بعض دفعہ میرے سر تے کپڑا نہیں سی بھی ہوندا تے میں چلی جاندی سا، کیونکہ ایک میرے ابا جی دفن سن، ایک میرے آقا دفن سن، میرے سر دے تاج میرے خامد شوہر میرے دفن سن۔ فرماندی نے جس ویلے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی قبر بن گئی، اس دے بعد جدوں بھی میں قبر دی زیارت واسطے گئی ہاں سر دے اوتے کپڑا دے بغیر میں کدے بھی زیارت واسطے نہیں گئی۔ یار اینی غیرت اینی حیا ہے کیا دا مطلب ہے سی کہ حضرت عمر معاذ اللہ ویکھن دے سن؟ نہیں، رب ذوالجلال دی قسم نہیں، بلکہ اس قدر حیا وے، اس قدر دل دی اندر غیرت ہے، کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا نا کہ مردے دی ہڈی توڑنا زندے دی ہڈی توڑن دے مترادف ہے،
یعنی زندیاں جیسا احترام کرو فوت ہون والے دا، زندیاں جیسا ادب کرو فوت ہون والے دا۔ اس ادب دے بعد پیش نظر حضرت عائشہ جاندیاں کدی فرماندیاں نے میں ننگے سر حضرت عمر دی قبر بنن دے بعد کدے بھی زیارت واسطے نہیں گئی۔ حیا والیاں عورتاں ایسے کردار والیاں ہوندیاں نے۔ اما دی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا، اے جتنی شوبزے تہاڈی فلم انڈسٹری دے اندر جنیاں بھی خواتین کم کر رہی نے، وہ حضرت اما فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ نو منن والیاں ہون دا دعویٰ کر دیا نے کہ اما عائشہ اما فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ معاذ اللہ انہوں دا اس طرح دا کردار سی، استغفر اللہ العیاذ باللہ۔ اما جی فرما دیا نے اے میرے سرتاج علی رضی اللہ تعالی عنہ، جدوں میں دنیا تو فوت ہو جاں میرا جنازہ دن دے چانن دے اندر نہ اٹھایا جے بلکہ رات دے اندھیرے اندر اٹھایا جے۔ میں فاطمہ گوارا نہیں کر دی کہ میری میت دے تے بھی کسی غیر محرم دی نظر پہ جائے۔ میں نہیں سمجھدا کہ اما عائشہ دیاں روحانی بچیاں ہون، اے اما فاطمہ دیاں روحانی بچیاں ہون جڑیاں اے نعرہ لان۔ اسلام نے عزت دیتی ہے، اس قدر غیرت دیتی ہے، تہاڈیاں جاؤندیاں جاگدیاں دی غیرت مر گئی ہے۔ کیوں جے پاسے ٹر پئیاں جو کیڑے جے نعرے لان لگ پئیاں ہو۔ اللہ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم تے رب نے قرآن نازل فرمایا، اللہ فرماندے نے یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن۔ اے میرے محبوب پیغمبر اپنی بیویاں نو کہہ دیو، اپنی بیٹیاں نو کہہ دیو تے تمام مومناں دیاں عورتاں نو کہہ دیو اپنی جدوں باہر نکلن کسے ضرورت دے نال اپنی وڈیاں چادراں لپیٹ کے تے تاں باہر نکلیا کرو۔ جینز پہن کے ٹائٹس پہن کے وال کھلے چھڑ کے کیڑا اسلام دی تسی ترویج کر رہی ہیں جے؟ کیڑے دین نے اس چیز دی اجازت دیتی ہے؟ کی معنی ہے پھر نبی پاک دے نازل ہون والی آیت دا قل لازواجک وبناتک ونساء المؤمنین، ادا ترجمہ تے کرو، ادا معنی کی بنے گا؟ نبی پاک دی اس حدیث دا کی معنی کرو گے؟ نبی پاک دی حدیث کی ہے، آقا فرماندے نے نساء کاسیات عاریات مائلات ممیلات رؤوسہن کاسنمۃ البخت المائلہ لا يدخلن الجنۃ ولا یجدن ریحها وان ریحها لیوجد من مسیرت قضا وقضا۔ روایت صحیح مسلم دے اندر موجود ہے۔ نبی پاک فرماندے نے ایسیاں عورتاں جڑیاں میں ہن تک نہیں ویکھیاں، یعنی نبی پاک دس رہے ہیں کہ آن والے دور دے اندر ایسیاں عورتاں بھی ہون گیاں، کاسیات آریات ممیلات مائلات۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایسیاں عورتاں بھی ہون گیاں جو لباس پہنن دے باوجود بھی برہنہ ہون گیاں، ننگیاں ہون گیاں۔ اس قدر تنگ لباس، اس قدر باریک لباس۔ نبی پاک جس حدیث کا مطلب کی ہے پھر فرمایا مائلات ممیلات، خود برائی دی دعوت دین والیاں ہون گیاں تے لوکاں نو اپنے وال مائل کرن والیاں ہون گیاں۔ نبی علیہ السلام دا 1450 سال پہلا پشین گوئی اج سچی ہو رہی ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا میں اپنے بعد اپنی امت دے مرداں واسطے سب تو وڈا فتنہ جدے دا مینوں ڈارے، آپ نے فرمایا خواتین دا فتنہ ہے۔ کسے کمپنی دا انی دیر اشتہار پورا نہیں ہوندا جنی دیر تک
نیم برہنا عورت دا نال اشتہار تے فوٹو نہ دے دیں. کیا اس واسطے ملک پاکستان حاصل کیتا گیا؟ ساڈے چو ہر ایک دا حق بنتا ہے جتھوں جتھوں تک او دی پہنچے استطاعت ہے. مینوں پتہ ہے تسی پورا پاکستان نہیں بدل سکتے, مینوں پتہ ہے پورا گجرانوالا نہیں بدل سکتے, لیکن اپنے محلے اندر, گلی اندر, چوک اندر, چرستے اندر جتھے جتھے کسی دا وس چلدا ہے اوتھے اوتھے تا یار کوشش کرو, اوتھے اوتھے کوشش کر کے دین اسلام دی ترویج کرو, دین اسلام نو پھیلاؤ, اپنے گھراں دے اندر یہ اسلامی ماحول پیدا کرو, اپنی بچیاں تے کنٹرول کرو. اللہ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایسیاں عورتاں جڑیاں لباس پہنن دے باوجود بھی برہنہ ہون گیاں, میرے پاک پیغمبر نے فرمایا خود بھی مائل ہون والیاں برائی ولتے لوگاں نو مائل کرن والیاں برائی دی طرف, برائی دی دعوت دین والیاں. آقا فرماندے نے لا یدخلن الجنہ ولا یجدن ریحہا. نبی پاک نے فرمایا جنت تے در کنارے بدبخت عورتاں جنت دی خوشبو بھی نہیں پان گیاں. جنت جانا تے در کنار جنت دی خوشبو بھی نہیں پان گیاں. وَإِنَّ رِيحَهَا لَيُوجَدُ مِن مَّسِيرَةٍ كَذَا وَكَذَا. حالانکہ جنت کی خوشبو کئی سال دور تو ہونی شروع ہو جائے گی. یہ مسلم شریف کی حدیث ہے. متا امام مالک دے روایت نے کہ 500 سال دور تو جنت کی خوشبو آنی شروع ہو جائے گی. جیڑی خوشبو 500 سال مسافت تو دور آنی شروع ہو جائے گی, ایسی بدبخت عورتوں نو جنت کی خوشبو بھی نہیں آئے گی. دعا کرو اللہ ساڈے معاشرے دے اندر اسلامی ماحول پیدا فرمائے. اللہ پاک دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم تے رب نے قرآن نازل کیتا. کاش کہ انہاں عورتوں جڑیاں نعرے مار دیا نے کہ میرا جسم میری مرضی, کیاش اس ویلے ان عورتوں کوئی پوچھے. جدوں اللہ پاک دا قرآن جس موقع دی نقشہ نگاری کر رہے ہیں, اللہ فرماندے نے فَلَوْلَا إِذَا بَلَغَتِ الْحُلْقُومَ وَأَنْتُمْ حِينَئِذٍ تَنْظُرُونَ وَأَنْتُمْ حِينَئِذٍ تَنْظُرُونَ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْكُمْ وَلَكِنْ لَا تُبْصِرُونَ. رب فرماندے نے جدو جان آ کے حلق اندر پھنس جاندی ہے تسی سارے اردا گرد بیٹھے ہوندے ہو. وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْكُمْ وَلَكِنْ لَا تُبْصِرُونَ. رب فرماندے نے اسی اے دی مرن والے دی کول تہاڈی نسبت زیادہ قریب ہونے ہاں, لیکن تسی سانو نہیں ویکھ رہے ہوندے. انہاں عورتاں نو کاش کوئی اس ویلے پوچھے بی بی تو جو نعرے مار دی سے میرا جسم میری مرضی, اج دس اپنے اگر تیری مرضی ہے تے اپنا ایک سا ودا کے وخا, ایک سانس اپنا عمر دا زندگی دا بڑھا کے وخا. کاش انہاں عورتاں نو اس ویلے کوئی پوچھے کلا اذا بلغت التراقی وقیل من راق وظن انہ الفراق والتفت الساق بالساق. اللہ دے قرآن نے نقشہ کھچیا فرمایا جدوں کوئی مرن والا مرد ہے, اللہ دا قرآن کہہ رہا ہے او دے تے موت دیاں سختیاں تاری ہوندیاں نے, پھر ادوں سارے بھجن نسن لگ پیندے نے. او کوئی دم کرن والا لب جے, کوئی جھاڑ پھوک کرن والا لب جے. اللہ فرماندے نے ادوں کسے دی بھی جھاڑ پھوک پھر کم آوندی, ادوں رب دی طرفوں بھیجے موت دے فرشتیاں دے آہنی شکنجے نو اپنی گرفت اندر لے لیندے نے. کاش انہاں بیبیاں نو ادوں کو پوچھے جڑیاں اے نعرے مار دیاں نے جدوں اعلان کر دتا جائے گا وَامْتَازُوا الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ. اوے مجرموں وکھرے ہو جو بدبختو, رب دیاں بغاوتاں کرن والے ہو, رب دیاں نافرمانیاں اندر زندگی بسر کر کے تے من مانیاں دنیا تے کرن والے ہو. وَامْتَازُوا الْيَوْمَ أَيُّهَا
अय्युहल मुजरिमून। काश ना औरतां नूं उदों कोई पूछे जदों नबी पाक दा फरमाने गिरामी है। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया जदों कोई बद किरदार मर जांदा है ते एदा जनाजा उठा के कब्रस्तान वल लैके जा रहे हुंदे ने ते ए अपनी जुबाने हाल नाल कह रहा हुंदा ऐना तज़हबून, ओए मैनू किथे लैके जा रहे हो, और मैनू केड़े पासे लैके जा रहे हो। अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ते उतरन वाले कुरान ने इस बात दा ऐलान कर दिता। ओए मुसलमान दा मन ये वे कि अपनी मर्जी चलनी नहीं, मर्जी चलेगी रब दे कुरान दी मर्जी चलेगी, मुहम्मद अरबी दे फरमान दी मर्जी चलेगी। ये मतलब मुसलमान दा मैं शुरू खुतबे दे अंदर जो आयतां तिलावत की ओदे आखिरी अल्फाज की ने व बिज़ालिका उमिरतु व अना अव्वलुल मुस्लिमीन। कुल इन्ना सलाती व नुसुकी व महियाया व ममाती, मेरे पैगंबर कह दियो बेशक मेरी जिंदगी ते मेरी मौत, मेरी जिंदगी ते मेरी विच जिंदगी भी आ गई ते मौत भी आ गई। किदे वास्ते? लिल्लाह, जिंदगी भी रब वास्ते ते मौत भी किदे वास्ते? जदों जिंदगी भी रब दी दित्ती अमानत है ते मौत भी बरहक है ते फिर मर्जी अपनी चलनी। जे रब ने जिंदगी दित्ती है ते ओदी मर्जी दे मुताबिक गुजारोगे ते फिर जाके कामयाबी मिलेगी। पूरा कुरान उठाओ, ज़ख़ीरा अहदीस छान मारो, लुगत अरब उठा के देखो, मुस्लिम दा माना किधरे भी नहीं अपनी मर्जी करने वाला। मुस्लिम दा माना ये वे कि अपनी मर्जी छड़ के ते रब दी मर्जी दे उत्ते चलन वाला। हाथ नबी दे फड़ाई जिन्ने नथ अपनी, छड़ी गल अपनी ते सत कथ अपनी, बस पीछे पीछे चलना विहार हो गया, बस पीछे पीछे चलना विहार हो गया। जिदा पाक नबी दे संग प्यार हो गया, भावें लख गुनेगार बेड़ा पार हो गया। कलमे दा माना ये वे कि जदों अपने आप नूं असां नबी पाक दे हाथ ते बैत करके असां अपने आप नूं फरोख्त कर दिता है, हुण मर्जी अपनी चल सकदी। गुलाम बंदे कदों अपनी मर्जी कर सकते ने? और जदों असां अपने आप नूं नबी पाक दी गुलामी च दे दिता, हुण साडे आका जिवें सानूं कहणगे असीं अपनी मर्जी दे मालक नहीं बल्कि नबी पाक दे अपने आका दी मर्जी दे गुलाम। की माने गुलामी रसूल में मौत भी कबूल है। गुलाम है हुजूर के गुलाम है। यार जुबानी नारे लाया गल बननी, जब तक अमली तौर पे कुछ करके नहीं विखावांगे उन्नी देर तक ना दुनिया समर सकती है ना आखिरत बन सकती है। दुआ करो अल्लाह पाक साडे वतन अजीज की हिफाजत फरमाए। अल्लाह इन्हां फितनियां नूं जिथों उठ रहे ने अल्लाह उत्थे दफन फरमा दे। अगर ते फितना बाज और इस्लाम दुश्मन तहरीकां चा रही ने कि यूरोप जैसा इधर इत्थे माहौल बन जाए पाकिस्तान के अंदर, तो इंशाअल्लाह अल्लाह के फजल इत्थे वो माहौल बन सकता। अजे मुसलमान अल्लाह की तौफीक नाल जिंदा ने। हजरत इमाम सईद इब्ने मुसय्यब सब कह दियो रहमतुल्लाह अलैह, बड़े जलीलुल कदर ताबी गुजरे ने। कौन? सईद इब्ने मुसय्यब रहमहुल्लाह, जिन्हां दे निकाह अंदर हजरत अबू हुरैरा रजी अल्लाह तआला अन्हु दी लख्ते जिगरे। हजरत अबू हुरैरा रजी अल्लाह तआला अन्हु दे दामाद हजरत सईद इब्ने मुसय्यब। कौन? सईद इब्ने मुसय्यब 80 साल दी जिंदगी पाई। 50 साल इन्हां दी जिंदगी दे ऐसे ने, हिलियतुल औलिया दे हवाले अंदर हवाले दे नाल मैं अज ये किताब अंदर पढ़ रहा सा। 50 साल इन्हां दी जिंदगी ऐसी गुजरी है, फरमाते ने 50 साल दी जिंदगी दे अंदर मेरी एक नमाज भी ऐसी नहीं जो तकबीर उला तो पीछे रही होवे।
ਸਾਡੀਆਂ ਰੋਜ਼ ਕਈ ਕਈ ਰਹਿ ਜਾਂਦੀਆਂ ਨੇ। ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ 50 ਸਾਲ ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਐਸੇ ਗੁਜ਼ਰੇ ਨੇ, ਇੱਕ ਨਮਾਜ਼ ਵੀ ਮੇਰੀ 50 ਸਾਲਾਂ ਦੇ ਅੰਦਰ ਤਕਬੀਰ ਉਲਾ ਤੋਂ ਪਿੱਛੇ ਨਹੀਂ ਰਹੀ। ਇੱਥੇ ਹੀ ਬਸ ਨਹੀਂ, ਬਲਕਿ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ 50 ਸਾਲਾਂ ਦੀ ਇਹਨਾਂ ਨਮਾਜ਼ਾਂ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਨਮਾਜ਼ ਵੀ ਐਸੀ ਨਹੀਂ ਕਿ ਮੈਂ ਕਿਸੇ ਮੁਸਲਮਾਨ ਦੀ ਗੁੱਦੀ ਵੇਖੀ ਹੋਏ। ਕੀ ਮਤਲਬ? کہ پچھلی صف اندر نہیں پڑھی، دوسری صف دے اندر، پہلی صف دے اندر پڑھی۔ ایک اور اللہ والے دے بارے میں پڑھ رہا سا، فرماندے نے 90 سال دی میری زندگی تے 90 سالاں دی زندگی دے اندر صرف 2 نمازاں ایسیاں نے جو میں اپنی زندگی دے اندر اکلیاں پڑھیاں نے، وگرنہ میں ہر نماز با جماعت پڑھی ہے 90 سال دی زندگی دے اندر۔ یار وہ لوگ نے جنہیں اسلام دی قدر کی، اسلام نو سمجھیا، رب نے انہوں دا پھر مل پا کے بکھایا ہے۔ اج لوگ انہوں نے یاد کر رہے ہیں، انہوں نے واسطے دعاواں کر رہے ہیں، جتھے لیٹے نے اللہ قبر دے اندر کروڑا رحمت قبر تے نازل فرمائے۔ سید ابن مسیب رحمہ اللہ فرماندے نے مینوں اپنی زندگی دی اندر کسے بھی فتنے دا اینا ڈر نہیں اپنے متعلق جنہ عورت دے فتنے دا ڈر ہے۔ 80 سال دی زندگی ہو گئی، بڑھے ہو گئے نے، فرماندے نے اینا مینوں اپنے متعلق کسے بھی فتنے دا ڈر نہیں جنہ عورت دے فتنے دا ڈر ہے، کیونکہ نبی پاک نے فرمایا سی کہ میں اپنی امت دے مرداں واسطے سب تو خطرناک اگر فتنہ چھوڑ کے جا رہے ہیں تے او میرے امت دے مرداں واسطے عورت دا فتنہ ہے۔ ان عورتاں نے ساڈے معاشرے دے اندر پھر ریس لگ دی ہے، وہ بھی کو دینے پتہ نہیں کیڑا انہیں مقرر کیتا ہے، اللہ حیا نصیب فرمائے۔ یار اے نہیں جے اسلام، نہ اسلام اس چیز دی دعوت دیندا ہے، نہ اسلام نے ایسی ساڈی تربیت فرمائی ہے 100 گز رسا سرے تے گنڈ۔ یار اسلام اور ساڈا وطن پاکستان خصوصاً داخلی اور خارجی بہت زیادہ فتنیاں دی لپیٹ اندر ہے۔ دعا کرو اللہ انہاں فتنیاں نو دفن فرمائے، اللہ ساڈی ایجنسیز نو اور خفیہ اداریاں نو اللہ مزید ہمت عطا فرمائے، اللہ انہاں فتنیاں نو دفن کرن واسطے انہاں دے اندر جذبہ پیدا فرمائے، اللہ ساڈے وطن عزیز دی، فوج دی، پولیس دی، ملازمین دی حفاظت فرمائے۔ اللہ کو دعائے جو سنیا سنایا اللہ سامنے تے عمل دی توفیق عطا فرمائے۔ وقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المؤمنین وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ میری گل سن